نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاء إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھیے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا. آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا. حیبت سے گرا تیری ہر بت بت خانے کا. اور محبوب نہ غم کرے سر تو بہانا ہے تیری شان دکھانے کا. محشر تو بہانا ہے تیری شان دکھانے. ایسی بات بولے احترام دوستان ایمان عزیز ساتھیوں قابل قدر بھائیوں. اے چمک دے چہرے اس بات کی ترجمانی پہ کر دیں جتنے بھی بیٹھے ہیں میرے آقا دے غلام بیٹھے ہیں. پاک نبی دے ذکر دی بزم دے اندر اور پاک نبی دے جلوس تو بعد اسی اللہ دے مقدس گھر دے اندر بیٹھے ہیں. او نبی ساڈے سارے دے نام وی جاندا ہے ساڈیاں محبتاں دے اوقات وی جاندا ہے. بات بالکل مختصر کیونکہ ٹائم بالکل تھوڑا. پانچ منٹ دامن دے اندر جس دے اندر دو منٹ غالباً صرف ہو چکے ہیں. تین منٹ رہ گئے. ایک حدیث پاک اور وہ بھی حضرت دی اما آمنہ پاک دے حوالے نال دوست احباب دی خدمت وچ پیش فرماواں گا. اگر دوست احباب حاضر ناظر بیٹھے ذرا سبحان اللہ اچھی آواز بولو ذرا. حضرات دی وقار رب العلمی ازل نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور. فرمایا تحقیق تواڈے کول رب دی طرفوں نور آیا. اج تو 200 سال پہلے جس مکتب دی تفسیر اٹھا کے ویکھ ہر مکتب دے عالم دین نے لکھا ہے کہ نور تو مراد کملی والے دا وجود مبارک ہے. نور تو بعد مراد کملی والے دی ذات مبارکہ ہے. اور اے نور آیا کتوں؟ رب دی طرفوں نور آیا. اے نور پاک رحمت پاک کشتہ وچوں منتقل ہوندا ہویا جدو حضرت آمنہ سرکار دے شکم اثر دے وچ آیا ہے. حضرت آمنہ سرکار فرمیندین میں جس راہ تو گزر جانیاں او راواں کشتیاں ایتھو محمد عربی دی ماں گزری. حضرت دی وقار حضرت آمنہ سرکار فرمیندیاں ہر مہینے کسے نہ کسے نبی دی آمد میرے وہڑے دے وچ ہوندی ہے. آکے نبی مبارکہ دیندے ہیں. نبی آکے اپنی نبوت والے چہرے دی زیارت کرویندے ہیں. حتیٰ کہ ربیع الاول شریف کا ماہ مبارک آ گیا. دن 11ویں دا گزریا رات 12ویں دی آ گئی. پچھلی رات دے ویلے میرے لال دی ولادت دا وقت قریب آیا ہے. حضرت سیدہ آمنہ سرکار فرمیندے ہیں میں اپنے کمرے دے اندر بالکل کلی ہاں. ویلا ایسا ہے اس ویلے کسی عورت دا نال ہونا ضروری ہے. نہ تو میرے کول دائی ہے نہ میرے کول کوئی مائی ہے. میرے لال دی ولادت دا وقت قریب آیا ہے. میں پریشان ہوئی ہاں. میرے دروازے تے دستا کوئی. میں پوچھا ادھی رات ویلے میرے دروازے تے کون آیا ہے. آواز آئی آمنہ اگر اجازت دے اساں تیرے دروازے تے تیرے لال دیاں تائیاں جواب والا تشریف فرما
سرکار فرمیندی ہے میں اجازت دتی کمرے دی دیوار پھٹ گئی چار عورتاں میرے کمرے دے اندر داخل ہوئیاں او چار عورتاں بڑیاں معزز عورتاں بڑیاں حسین و جمیل ہیں نہ مکے دی رہن والیاں تے نہ مدینے دی رہن والیاں لگدی ہیں حضرت آمنا سرکار پوچھدی میں پوچھیا میں تانوں جاندی نہیں میں تانوں پہچاندی نہیں آن والیو ذرا اپنا تعارف کراؤ تسی کون جناب والا ایک عورت بول کے آخری میرا نام حضرت حوا ہے میں حضرت آدم دی بیوی ہاں دوسری بی بی بول کے آخری میرا نام حضرت حاضر ہے میں حضرت ابراہیم نبی دی بیوی ہاں حضرت اسماعیل نبی دی امی ہاں تیسری بی بی بول کے آخری میرا نام حضرت مریم ہے میں حضرت عیسیٰ نبی دی ماں ہاں اور چوتھی بی بی بول کے آخری میرا نام حضرت آسی ہے میں ہاتھ فرعون دی بیوی نبی دے نور دے صدقے اللہ انہاں نوں وی حیاتی عطا فرمائے